الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین حضرات السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستان گرامی، حضرت سیدہ ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا زوجہ مصطفیٰ امہات المومنین مومنہ دی ماں کتاب تحدید اللائبین تنبیہ الغافلین صفحہ نمبر 59 دے روایت موجود ہے۔ اما پاک حضور علیہ السلام دی مبارک بارگاہ دے اندر عرض کر دیا نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یا رسول اللہ میدان محشر کے اندر کیا کوئی دوست اپنے دوست کو یاد رکھ سکے گا؟ تو نبیوں دے امام نے ارشاد فرمایا عائشہ تین مقام ایسے نے، فرمایا جتھے کوئی کسی کو یاد نہیں رکھے گا۔ تو حضور علیہ السلام ارشاد فرماتے نے، فرمایا ایک میزان ہے، فرمایا جتھے لوگوں کا حساب و کتاب شروع ہوئے گا، فرمایا جتھے عملاں نو تولیا جاوے گا، فرمایا اتھے کوئی کسی نو یاد نہیں ہوئے گا، بلکہ فیصلے کا انتظار کرن گے، نفس و نفسی دا عالم ہوئے گا کہ کندہ پڑھنا بھاری ہنداوے، کس دا پڑھنا ہلکا ہنداوے، فرمایا اتھے کوئی دوست اپنے دوست میں یاد نہیں رکھے گا۔ دوسرا مقام حضور علیہ السلام نے ارشاد فرمایا جدو نامہ اعمال بندیاں دے ہاتھ وچ دتے جان گے، کسے دے دائیں ہاتھ دتے جان گے، کسے دے بائیں ہاتھ دتے جان گے، فرمایا اس موقع تے بھی کوئی کسے کو یاد نہیں رہے گا۔ تیسرا مقام حضور علیہ السلام نے ارشاد فرمایا جدو اگ تو ایک گردن آزاد ہوئے گی، فرمایا اگ سارے نو اپنی لپیٹ دے وچ لے لوے گی، تو اس وقت اگ جڑی سارے دے نال مخاطب ہوئے گی، کلام کرے گی کہ اللہ رب العالمین دے امر دے نال، اللہ تعالیٰ دے حکم دے نال میں اگ نو تین قسم دے لوگاں دے مسلط فرمایا گیا، تین قسم دے لوگاں دے مسلط کیتا گیا وے۔ فرمایا ایک او لوگ نے جڑے اللہ دے نال کسے نو شریک ٹھہراندے نے، جویں ہندو ہو گئے، سکھ ہو گئے، غیر مسلم ہو گئے، انہاں تے قیامت والے دن محشر والے دن فرمایا اگ مسلط کیتی جاوے گی۔ تو دوسرے قسم دے اور لوگ نے اگ کلام کر رہی ہے محشر دے میدان دے اندر، کہندی ہے جڑے شخص حق دی مخالفت کرتے سن، دین تو دور رہتے سن، خود جڑے دین دی گل کرتے سن انہاں دی مخالفت کرتے سن، اب انہاں تے بھی مسلط ہو جائے گی۔ اج قاری صاحب تہاڈے سامنے دین حق سچ دیاں قرآن و سنت دیاں بزرگاں دے دین دیاں کھڑیاں گلاں سناندے نے، پر قاری صاحب کوڑے لگدے نے۔ سجنا قسم خدا دی آکھنا مینوں تہاڈا احساس ہے، میں جے اگر اپنے واسطے خیر خواہی نو پسند کرنا وا، نیکی نو پسند کرنا وا، شریعت مطہرہ نو پسند کرنا وا، پرہیزگاری نو پسند کرنا وا، جنت دے اندر جان نو پسند کرنا وا، حضور علیہ السلام دا عاشق بنن نو پسند کرنا، میں چاہنا میرے جڑے دوست سجن تے بیلی نے یہ بھی میرے نال جنت دے اندر جان، نہ کہ اگ دی لپیٹ دے اندر جان۔ سید وارث شاہ سرکار فرماندے نے اونوں ماہی کدی نہ ملدا جڑا دو گھراں دا سانجا اکو ویڑا رکھنی ہیرے کھیڑے رکھ جانا۔ سید وارث شاہ سرکار نے جڑا فرمایا وے، آپ نے رانجا تینوں آکھیا وے، تیرے اندر جڑی روح وے اس نو آپ سرکار نے ہیر آکھیا وے، تے جڑے تیرے بھیڑے مال نے اس نو پیر وارث شاہ سرکار نے کھیڑے دے نال تشبیہ دتی ہے، تے جڑا تیرا نفس ہے جڑا برائی دی طرف مائل کردا وے، حق تو تینوں دور کردا وے، حق والیاں دی مخالفت
شخص اب کلام کر کے کہندی ہے فرمایا ہر وہ شخص جیڑا حساب و کتاب تے ایمان نہیں رکھدا ہن سر سید جیڑا سی ایدیاں کتاباں دا مطالعہ کر کے دیکھو یہ انگریزاں دا بڑا وفادار سی جڑے حضور علیہ السلام دے گستاخ نے انہاں دا بڑا وفادار سی انہیں جنت دا انکار کیتا ہے دوزخ دا انکار کیتا ہے فرشتیاں دا انکار کیتا ہے حتیٰ کہ حضور علیہ السلام معراج تے تشریف لے کے گئے نے اللہ دا قرآن فرماندا ہے سبحان الذی اسرا بعبدہ اللہ دا قرآن پر بیان فرما رہے ہیں پاک و ذات جن نے سیر کرائی اپنے عبد مقدس یعنی اپنے خاص بندے بڑے سر سید جڑا انہیں انکار کیتا ہے کہندا کہانیاں حضور علیہ السلام معراج شریف تے کوئی نہیں گئے انبیاء کرام دے جڑے قصے نے انہاں نوں کہانیاں تے آگ کلام کر کے حساب والے دن کہہ رہی ہے جڑا انہاں چیزاں تے ایمان نہیں رکھدا یقین نہیں رکھدا اج مینوں او دے واسطے مسلط کیتا گیا دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرماوے حضور علیہ السلام دے مبارک نقش قدم دے تینوں مینوں چلن دی توفیق عطا فرماوے اور جڑے دین والے علماء نے حق بیان کردے نے انہاں دا ساتھ دین دی تینوں مینوں